مومنی میں ہوندے مسیت وچ جی میں مچھی ہوندی پانی دی پریت وچ بے پاسے نہ بولو مسجد اچوان بولو علی سینکن صحابہ فرمیندن جڑانگے سے کلی نے دا دور کائنا ہا فرش کائنا ہا کلر آلا زیرہ فرش بنیا ہویا ہا علی سین چادر دا بستر بڑائی پہ نیندر اتنی کھاتی اس فرمائنے خود جوان موڈا مٹی چکو سائی پہ میرے آقا کریم دے رنگے ہوئے شانے والے محبوب تو صدقے ونجا سارے صحابہ کھڑے یار علی تک کائنا اٹھایا محمد مصطفیٰ کو اور کون اٹھاوے علی مرتضی اسے دن نماز چکئی بیٹھا یار دن اندر پوری کرائی بیٹھا سارے کھڑ دے گئے تے حضور سے آگے فرمائنے قوم یا ابا تراب اٹھی ہوئے مٹی دا پیوا علی سے کو جاگ تھئیے بارے شنجولی وسدی آئیے آدھے مار کا عبدالحسن دا مونے سونے دا پیو علی دا مونے تھی دے بلند آج کنو بعد بلند بھی نہ کھے جو سونے دا پیو بھی نہ سڑے جو بچے نہ رکھے میرے محمد میں کو مٹی دا پیو سڑے جو